السلام نال ملاقات نہیں کی، صحابہ نال ملاقات ایمان دی حالت دے اندر، وفات بھی ایمان دی حالت اندر، انہاں دا نام اویس کرنی ہے، کرن قبیلے نال تعلق رکھنے والا ہے، اس تو بڑی خوش نصیبی کے آئے نبی علیہ السلام دا دور تے پایا ہے، لیکن آپ علیہ السلام نال ملاقات نہیں ہوئی۔ کیوں ملاقات نہیں ہوئی؟ انہاں دی بڈھی ماں ہے، بڈھی ماں دا کوئی سہارا اویس ہے، اے اپنی ماں نو تنہا چھوڑ کے نہیں جا سکدا، اپنی ماں دی خدمت اندر ہی لگا ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اینو پھل بیری دی بیماری ہے، ایندی ماں نے دعا کیتی، انہیں ماں دیاں خدمتاں کیتیاں، اللہ نے بیماریاں بھی رفع فرما دیتیاں نے، ہے تابعے حضور نال ملاقاتاں نہیں ہویاں، واہ اویس میں تیری عظمت تو قربان جاواں۔ صحابہ دی جماعت، جماعت صحابہ دیے، زبان آمینہ دے لال دیے، زبان پاک مصطفیٰ علیہ السلام دیے، جماعت صحابہ دیے، زبان آمینہ دے لال دیے، تذکرہ اویس کرنی دائے۔ صحابہ دی جماعت اندر تذکرہ اویس کرنی دا ہو رہے ہے تے کر آمینہ دے لار رہنے، کائنات دے سردار نبی کر رہنے، اس تو بڑا کوئی تمغہ ہو سکتا ہے؟ اگلی بات آقا فرماندے نے فَمُرُوهُ فَلْيَسْتَغْفِرْ لَكُمْ، حالانکہ صحابہ عظمت والے نے، آپ نے فرمایا میرے صحابہ اگر تہاڈے اندروں کسی دی ملاقات اویس نامی شخص نال ہو جائے نا، ان دے کولو دعا کردا، ماں دی خدمت اتنی کیتی ہے کہ رب نے مستجاب الدعوات بنا دیتا ہے۔ اور رب بدبختی تو بچاندا ہے جڑا بندہ اپنے ماں باپ دا فرما بردار ہے۔